خیر اللہ دے سارے چھوڑو ایک کمزور سورت بنا سورت العنکبوت یہ میرے سامنے میمہ پڑا فرمایا مثل الذین اتخذوا من دون اللہ اولیاء کمثل العنکبوت اتخذت بیتا وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون آیت نمبر 41 آخری صفحے بھی میں پارے دا سورۃ العنکبوت میں کھولی ہوئی ہے اللہ فرماتے جنہ لوگوں نے اللہ دو بغیر ہورانو کار ساتھ سمجھ لیا ہے حاجت روا دے مشکل گشا سمجھ لیا انہوں دی مثال کمثل العنکبوت مکڑی والی ہے پتہ نہیں تو سابڑی بولی پہ ڈور والی مثال او کونے وچ آج لا چھوڑے اتخذت بیتا قرآن دے لفظ 4 کروڑ روپے دی کوٹھی بنائی رانا صاحب نے چودھری صاحب نے ملک صاحب نے کروڑا روپے دا محل تعمیر کیتا ہے تے دور نو مزہ نہیں آندا یا اپنا گھر وکھرا بنا دے سبحان اللہ اللہ کا ہے چپ کر بیٹھے ہو سارے سبحان اللہ اپنی دکان وکھری اپنا کھوکھا وکھرا اپنی رہائش وکھری اتخذت بیتا جی میں سارے محل دے کوٹھی وچ بے شمار کمرے لیکن دور نو مزہ نہیں آندا اپنا گھر وکھرا بنا دے مشرک نو اللہ دی خدائی دی مزہ نہیں آندا مشرک بھی اپنا دربار وکھرا بنا دے فلاں سرکار یہ فلاں دربار تو پیر صاحب کول گیا نا مرید حضرت بڑی غربت تے بڑا بھوکا تے بڑا مسکین تے میں تواڈے کول آیا ہوں کیا کراں اس آکھیا چلو اے گھوڑے دی وچھیری لے ون او گھوڑے دی بچی تو کیا اپنی وچھیری اے وچھیری لے ون چلو کسی نے کم آ جاسیا مرید خیر اس نے اٹھایا چھوٹا جتنا بچہ ہی وچھیری تے لے کے ٹر پیا اللہ دی شان رستے تے مر گئی وچھیری مر گئی وہ بڑا پریشان میں کہ اس آکھا باس تو اچھا کھٹیا گڑا کھود کے تے قبر چا بڑی اس وچھیرے ان دفن کر کے جھنڈا چلایا دربار سج گیا تے وقت بیبیاں آہا منتا منوتیاں تے نظرہ نیازاں تے میلہ تے عرس تے قوالی وہ بدے پیر نو پتہ چلا یہ کوئی نواں دربار کھلا ہے تد کرو یہ ساری آمدنی فائد پہ گئی ہے کمال ہے بڑا پیر سے مریدہ نو نال لے کے ٹر پیا سفر کرتا ہے پتہ کر یہ کہ کون ہے نواں دربار کس کھولے ہے جنہوں نے پیر سے بڑا سامنے ہے تو اسا کہا آئے نام مراد ہے تو وہی مرید ہے نہیں سمجھ وہ بچھیری آنا یہ تو وہ مرید یہ پیر بنا بیٹھے اسا کیا اچھا ایک ہے اسا کیا حضرت وہ جری بچھیری تو سا دیتی آئی ہاں وہ رستے تے مر گئی میں سوچے دا دربار چا بڑاواں قبر بنا کے جھنڈا چلا ہے بڑی آمدنی دے وارے نیارے ہو گئے بدے پیر آکھیا اچھا کوئی حرج نہیں میرے کو اس دی ماں دفن ہوئی پئی اتنے بچھیری ہے تماشا پڑے آئے آئے اتخذت بیتا جی میں دور نو مزہ نہیں آگا اپنا گھر وکھرا بنا دے مشرک بھی اللہ دی خدائی جنو مزہ نہیں آگا اپنا دربار وکھرا بنا دے اتخذت بیتا تے خالی دور گھر نہیں بنا دا اسے سجا دا بھی نالے کدے ویکھیا کرو نا جو مستطیلہ چوکور مربع شکل بڑے ڈیزائن بڑے ہوندے اس دور دے گھر وچ جی میں دور اپنے گھر نو سجاوندا ہے یہ مشرک دربار دے مزار نو سجاوندا ہے کمکمے چراغاں بتیاں جھنڈیاں بڑی اگربتیاں بڑی خوشبو رنگین جھنڈے رنگین چادراں اور دور اپنے گھر نو سجاوندا ہے تے مشرک اپنے دربار نو سجاوندا ہے
جس ویلے گھر بناوے وہ دھاگا تے تار باہروں نہیں لے آندا اپنے ڈھڈوں کٹ دے یہ گل نہیں سمجھ آئی وہ دھاگا وہ تار ڈھڈوں کٹ دے شرک کرن والے دے کول قرآن دی دلیل نہیں ہوندی شرک کرن والا بھی اپنی دلیلاں ڈھڈوں کٹ دے مولوی جی تے چھتے چڑھنا ہوئے سیڑھی دی ضرورت ہے قرآن بھی تو کوئی نہیں افسر نو ملنا ہوئے چپڑا سی دی ضرورت قرآن ہی تو کوئی نہیں جج نو ملنا ہوئے وکیل دی ضرورت قرآن ہی تو کوئی نہیں ڈور بھی اپنا دھاگا تے تار ڈھڈوں کٹ دے تے مشرک بھی اپنی دلیلاں ڈھڈوں کٹ دے قرآن دی دلیل کوئی نہیں ہونی مشرک کول یہ گل نہیں حوالہ سنو کہ میرے سامنے رب العالمین دی نارب کتاب سورت دنا سورت المومنون اے سورت المومنون میں کھولی ہوئی ہے آیت نمبر 117 فرمایا وَمَن يَدْعُ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ لَا بُرْهَانَ قرآن ہے وَمَن يَدْعُ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ جرا اللہ کریم نال ہو کسی نو الہ سمجھ کے غیبانہ پکارو دی کر دے یا اللہ بھی آکھے یا علی بھی آکھے یا اللہ بھی آکھے یا رسول بھی آکھے یا اللہ بھی آکھے یا پیر بھی آکھے اللہ فرما دے لا برہانا لا قرآن لا فرقان لہو بہی شرک کرن والے دے کول قرآن دی دلیل نہیں ہونی ڈھڈوں کٹ دے اور چھتے چڑھنا ہوئے سیڑھی دی تاں ضرورت ہے جو چھت اچھی ہوں دیئے دور ہوں دیئے اللہ کا شارہ تو زیادہ قریب ہے تے سیڑھیاں نہیں مثالاں دین دی لوڑ نہیں جج دے سامنے پیش ہونا ہے وکیل دی ضرورت جج نو کیا پتا بندے نے جرم کیتا بھی ہے کہ نہیں تاں وکیل کرنا پہندے اللہ دا دل دی نیتاں جان دے دل دے ارادے جان دے اتھے چپڑا سیاں والی مثال تے وکیل والی مثال دین دی کیا ضرورت تے دور اپنا مکان بنا دے کھوکھا بنا دے مکھیاں پھسا من واسطے میں اللہ تک دور گھر بنا دے کھوکھا مکھیاں پھسا من واسطے تے دربار بنا دا تے سجا دے مرید پھسا من واسطے کیا لے کے آؤ گے کہ میں آواں تے کی دینا ہے تے جس ویلے مکھی پھس جاوے ڈور اس نو پہلے کھاندا نہیں چاروں طرف جال مڑ دے سوچو تو صحیح جال مڑ دے پر قابو کی دے پیر مکھی دے قابو کی دے جسم قابو کی دا جرا پہلے پہلے آوے اے بھی اس مرید دے جسم نو کھان دے نہیں پہلے جان مڑنے کالا بکرا لیا کوارا کالا بکرا کوارا اسے لو نال میں تویز لکھنا ہے تے قرآن پاک دے لفظ سورت دنا سورت البقرہ دوسرا پارا رب العالمین نے فرمایا انما حرم علیکم المیتہ والدم جرا حلال جانور خود بخود مر گیا ہے وہ بھی حرام ہے والدم تے ذبح کر دے ویلے جرا خون تھار مار کے نکلنا ہے پہلے تو ڈبل حرام ہے ولحم الخنزیر تے خنزیر دا گوشت انہاں دونوں نالوں زیادہ حرام ہے وما اہل بہ لغیر اللہ شیرینی چاول مٹھائی بکرا چھترا کھلوتا ہے تے بندے کے فلانے حضرت دے نام دی نظر ہے فلانے بابے دے نام دی نیاز ہے فلانے حضرت دے نام دی منت منوتی ہے اے لفظ منہ وچوں نکلے وہ چیز خنزیر تو بھی زیادہ حرام ہو گئی قرآن سچے مسئلہ میں دس چھوڑا بکرا کھلوتا ہے مچھ کھلوتی ہے تے بندے دی زبان میں چو نکلے ہے فلانے حضرت دے نام دی نظر و نیاز منت منوتی ہے بس اے الفاظ منہ چو نکلے بندہ مشرک ہو گیا
او گاں دے مجھ خنزیر تو زیادہ حرام ہو گئی ہن ایک وار نہیں حرام دے اتے 1000 بار بھی تکبیر پڑھ حلال نہیں دروازہ کھٹکے میں گھر کوئی جاؤں پڑوسی آ گیا ہے گھر دے اندر گوشت دے گیا ہے چاول دے گیا ہے مٹھائی دے گیا ہے میں گھر واپس آیا بھائی یہ گوشت کتوں آیا ہے یہ چاول مٹھائی یہ پڑوسی دے گیا ہے میں دروازہ کھٹکھڑا خیال پڑوسی دروازہ کھولے ہیں بھائی جان وہ گوشت میرے گھر بھی دے کے آئے ہو چاول دے شیرینی دے مٹھائی کیوں اگر فلانے حضرت دے نا دی منت منوتی ہے فلانے بابے دے نا دی نظروں نیاد ہے شیخ القرآن والحدیث سادے دادا استاد حضرت مولانا محمد طاہر پنجپیری رحمت اللہ نے فرمانے ہیں غیر اللہ دے نا دا گوشت ہوئے چاول ہوئے مٹھائی ہوئے کوئی چیز ہوئے اس نے کتے دے اگے سٹنا ہی حرام ہے مسئلہ نہیں سمجھ آیا چلو میں تو استعمال نہ کرنا تے کتے دے گے سٹ دے نا چھتے سٹ چھوڑا پرندے کھا لوے انہ دے گے سٹنا ہی حرام ہے کیا حکم ہے حضرت شیخ پیر رحمت اللہ نے فرما دیا غیر اللہ دے نا دی نظر و نیاز والی چیز دا حکم ہے کہ کڑا کھود کی کڑے دے اندر زمین دے اندر دفن کرو تاکہ جانور بھی استعمال نہ کر سکیں یہ اللہ دی غیرت اللہ مسئلہ غیرت اللہ اگے چلو سبق تے جہال ہونے پانچ میرا تشریف لیاونی پوسی دوانوں یہ سارے جہال ہیں تے جس میں نے مکھی پاس جاوے اتخذ البیتا وَإِنَّ أَوْهَنَ الْبُيُوتِ لَبَيْتُ الْعَنْكَبُوتِ ڈور مکھی دا جسم کھاندا نہیں وچوں خون چوس لینا ہوندا ہے سان چوس لینا ہوندا ہے اے جڑے درباراں تے بیٹھے ہوئے گدی نشین اے مریداں دا جسم نہیں کھاندے وچوں ایمان چوس لیندے جھاڑو پھیرو تیز جکڑ اندھار آ گیا ہے آندھی چل پئیے ڈور نو اپنا جالا نہیں بچا سکدا انہیں شرک کرن والے نو غیر اللہ کا سہارا بھی نہیں بچا سکدا